نبی دے قدم والا پتھر کیوں چبائی؟ خدا دی ذات پاک فرمائے ایو تو دسنا چاہنا گھر میڈا ہوئے پر جڑا پتھر لگے نا وہ کو نسبت نبی نہ ہے۔ آج بھی اگر کوئی شخص پاکستان چلان دے نا تو وہ بندہ پاکستانی جو چلدا چلدا دبئی چلاویں دے، باہر کمامن چلاویں دے، سعودیہ چلاویں دے، عراق چلاویں دے، ایران چلاویں دے، بحرین چلاویں دے، مسقط چلاویں دے، اردن چلاویں دے، روس چلاویں دے، حتیٰ کہ ملک دے کئی کونے دے اندر دنیا دے کئی کونے دے چلاویں دے نا تے بندے ہوندے کول پوچھتے ہیں کاکا تو کون ہے؟ وہ دے کاکا میں پاکستانی ہوں۔ وہ دے پاکستان دا بڑا سرائی 4-5 صوبے ہیں کیڑے صوبے چرانے؟ وہ دے کاکا پنجاب چرانا۔ وہ دے کاکا پنجاب دے ضلع ڈھیدرن کیڑے ضلع چرانے؟ وہ دے ملتان چرانا۔ وہ کہ ملتان کے تحصیلاں ڈھیر ساری ہیں نا کیڑی تحصیل چرانے؟ وہ دے کاکا شجاباد چرانا۔ وہ دے شجاباد بڑا سرائی کیڑی یونین کونسل چرانے؟ وہ دے کاکا فلانی یونین کونسل چرانا۔ دے یونین کونسل وڈی ساری کیڑے موزے چرانے؟ دے فلانے موزے چرانے؟ دے کیڑی وسطی چرانے؟ وہ دے کاکا یا وسطی مٹو درانا؟ وہ دے اچھا ایک تا تو پاکستانی ہے، بیا تو پنجابی ہے، بیا تو ملتانی ہے، بیا تو شجابادی ہے، اچھا تو ویڑے وسطی چرانے؟ وہ دے ہاں۔ وہ دے کاکا اسا دا اتھاؤں لگ رہے کیونکہ بھائی بات جو بھی جو ٹپ دا ہے کاکے دا بندہ چل گیا۔ اگر کوئی بندہ عام ہی بندہ ہوئے نا اون دی بھی پہچان ملک نال تھی گے، او کو بھی بندہ جٹن بھی یاد کریں دے، ملک دی نسبت نال کریں دے۔ آج میں تاڑے کو پوچھنا چاہنا جی اگر بندہ ودا ہوئے او کو ملک دی نسبت نال یاد کریں دے وے تے جڑا اللہ سائندہ گھر کھڑے اے اللہ دی نسبت نبیوں دا پتھر نہیں لگا۔ تا خدا تعالیٰ دیات پاک نے فرمایا میں رب تعالیٰ دیات پاک نے اپنے نبی دا قدم لوایا ہی تہوائی تاکہ میں خدا دی ذات پاک اپنا گھر جو بنے وے سادا میں رب دی ذات پاک او کو پتھر جیڑا ہی لے ساں اپنے نبی دے قدم سبحان اللہ۔ چلو دوجا پتھر آپ نے فرمایا دوجا پتھر کیڑا چاہواں؟ اللہ دیات پاک نے فرمایا دوجا پتھر او چاہو جنن حضرت نوح علیہ السلام آپ دی جوتی پہاڑی نال کے لئے کشتی ٹکرائی آئی تے حضرت نوح علیہ السلام جیڑی کشتی جو لہتے پتھر دوتے پہلا قدم رکھا ہے وہ پتھر چاہو تے میرا گھر بنا۔ اور ایک کشتی کیوں بنائی آنے اندر تے تھوڑی جنگاہ لمبی تھی ویسی تھوڑی توجہ ہے سبحان اللہ۔ بس میں یہ کو چاہنا گرمی ڈاڑی ہے بس ڈاڑی ہے کوشش تا کیتی کریں کوئی پکے شکے تا چلائی کریں ترلا مرلا تا کیتی بیٹھے ہیں اللہ کرے سی تو سائیڈو کچھ علیں دے رہا سو تے ہوا شوائی میں گل دی رہا سی بلے تھوڑا جی موسم تا ہے نا میرے گھر دے اے موسم ہوں دے اے مہینہ کہنا ہے بلا نا نا وہ انگریز جٹ آلا بدرو دا واہ بھائی واہ بدروں ہوئے تے گرمی نہ ہو ہیں تو تھوڑی تھوڑی گرمی تو ہو سی بھائی ایڈو پکا لگا کرے ای پسوں پسینہ سکدارا سی دے ای پسوں پسینہ واندھارا سی ای ہدا علامتہ ہوں دی ہیں تے اے خدا دی قسم رب دی ذات پاک نے اے پاکستان جو موسم سارے دیتے جڑے چاس سارے چندے ٹھٹے موسمی سارے کول دے تتے موسمی سارے کول ہبا سالے موسمی سارے کول دے بارش والے موسمی سارے کول کئی ملک دے حصے دے چلے ونجو ساری برف کھڑی کر دی کئی جا دے چلے ونجو سارا پانی کھڑا کر دے سارے کول دا چاس مچی کھڑی ہے خدا دی قسم ہے امب والے موسم دے امبا کو ڈھاک لا گھندے متیرے والے موسم دے متیرے دا پتہ چل گیا متیرے جڑے نو ٹھنڈی مٹی موسم وچ آویں دے تے جڑے امب او گرمی والے موسم وچ آویں دے تے رب تعالی دی تے پاک نے جماعت اہل سنت کو خاصا عطا کیتے اساں جب تک جیندے رہنے ہیں خدا دی ذات پاک نے سارے تے اتنا کرم کیتے کہ وعدہ اللہ شریک دی ذات پاک نے سب کو سارے موسمی دیتن چاہتے دنیا دے سارے پھل لی ساکو ہن ایک دفعہ وال توجہ نال سنو چا حضرت سیدنا ابراہیم علیہ السلام کو اللہ دی ذات پاک نے فرمایا جڑی جوتی پہاڑی نال کشتی ٹکرائی آئی او پتھر چا میرا گھر بنا ایک کشتی کی میں بنے آیا سبحان اللہ اے پانی دی آفت ڈھیسری آئی ودی ہے اور این پاسے یہ جڑا دریا ہے جے کو ساتھ لو جادن ان دے اندر ڈھیر سارا پانی آگے ڈھیر سارے کاکے پریشان ہیں مل کے دعا پینو اللہ این پانی کو رحمت کی صورت اچ رکھے زحمت تو بچا لے اللہ جتا پانی کہنی اللہ نعمت کی صورت اچ رحمت کی صورت اچ لے تا زحمت کی صورت جو بچاوے اور رب تعالیٰ دی ذات پاک ہمیشہ واسطے رب دی ذات پاک کرم کرے سادے ہوتے پانی ہی میں نازل کریں دا راوے تے پانی علی نعمت سا کو ملتی راوے سیدی حضرت ابراہیم علیہ السلام آپ کو اللہ دی ذات پاک نے فرمایا اے جڑی کشتی جودی پہاڑی نال ٹکری آئی اے کشتی کی میں بڑی ہے حضرت نوح علیہ السلام آپ اللہ دے نبی ہے آپ دے زمانے دے اندر نہ چھال آمنی آئی چھال کیا ہونی ہے سارے سمجھتے بیٹے میں چھل کیا ہوندی بھئی فلٹ آمنا ہے سیلاب آمنا ہے وہ پانی آمنا ہے اللہ کریات باغ نے حضرت سیدنا نوح علیہ السلام کو فرمایا آپ نے فرمایا نوح جی
آپ نے فرمایا پانی آدھا پہ چھالان دی پئی ہے بندے کو ہوگا دے چا حقل دے چا بندے کو آگ چا ساڑھ مار چا اطلاع دے چا انہاں کو متنبع کر چا محفوظ مقام دوتے پہنچ ونیا اپنے مٹیاں چڑیاں چاہ ونیو جیڑا بندہ محفوظ تھی ویسی میں خدا کو بچا چھوڑے سے حضرت سید نوح علیہ السلام نے اللہ دی پاک بارگاہ چار کی تھا آپ نے فرمایا الہ العالمین مولا دساؤں پانی چوکھا اچھا آندہ پہ بندے کیڑی کیڑی جادو تے وانج باو ہے خدا دی ذات پاک نے فرمایا پہاڑی بوڑ ویسے آپ نے فرمایا ہکا لکن دی جا ہوندی ہے یا بندہ کتی ٹپی دی وانج باندھے یا پہاڑ دی چوٹی دی وانج باندھے جی اگر ٹپیاں ہی بوڑ ویسے تے پہاڑی بوڑ ویسے مالا تاری پاک بارگاہ چار کرنے والا دساؤ دسائی یہ پہاڑی بوڑ گئے تے تیری مخلوق کی دے ویسی اللہ دیات پاک نے فرمایا نو تو کیا کرنا چاہنے آپ نے فرمایا اللہ سے چلو اے دسا پہاڑ دا ویسن بوڑ بڑے بڑے فلک پوس پہاڑ نسمانہ دیا چوٹیاں لگیا کڑیاں اے دسا جڑا توڑا گھر پہاڑا دے آدھے چہے اللہ دیا ہی بوڑ ویسے حضرت نوح علیہ السلام کو اللہ دیات پاک نے فرمایا پہاڑ کو میں خدا تھاڑ گنسا دے چاہ گنسا اور نوح علیہ السلام دا لاڈ بھرا جملہ